آبادی صاحب ہون تساں انہیں کو اپنے نازک تکبیر کی گول دے اندر انہیں کو دعوت دیو اور انہیں کو دساؤ جو اساں حالی ترو تازہ بیٹھا جتھا کہ رہے وہ لمبا سفر کا نہیں تھکے تو آپ آئی تھیں بیٹھ تھکے تھے ہن نعرہ بلند کرو تاکہ اگلے مہمان کو آپ دعوت دیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت نعرہ تکبیر خطیب پاکستان خطیب بے بدل شاہین جمعیت حضرت مولانا مفتی محمود حسن افضل آبادی صاحب اپنے مخصوص انداز کے اندر تمہارے سامنے اپنے خیالات کا اظہار کریں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وقال النبي صلى الله عليه وسلم كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء كلما هلك نبي خلفه نبي وإنه لا نبي بعدي وسيكون بعدي خلفاء فيكثرون أو كما قال عليه الصلاة والسلام درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آج 22 جمادی الثانی ہے 1446 ہجری 25 دسمبر 2024 ہے اج دا اے عظیم الشان پروگرام جہاں مولانا محمد کاشف گھلو صاحب دامت برکاتہم عالیہ دی زیر قیادت چلتا پہ سرپرستی فرمیندے پہ اپنے علاقے دی معروف شخصیت عالم با عمل حضرت مولانا پیر حماد اللہ صاحب حفظہ اللہ تعالی میرے دلوں پہلے الحمدللہ علماء کرام مفصل بیان فرما چکے ہیں مولانا ابو ذر صاحب اپنے خوبصورت انداز دے وچ مولانا محمد شریف صاحب میرے گھروں پہلے حضرت مولانا ذوالقرنین صاحب ماشاءاللہ اپنی اعلیٰ گفتگو تمہارے سامنے پیش خدمت کی ہے نعتیہ کلام تسا سماعت فرمائے اللہ کا قرآن ماشاءاللہ حضرت قاری صاحب پڑھتے پہ ہم بہت دل خوش تھے کہ اللہ کا بڑا احسان ہے اللہ صاحب کو ایک موقع عطا فرمائے تو آڑا وقت قیمتی ہے زین کرن دی کوشش کہنا کرے سا
ٹائم میرے کو 5 منٹ عنوان میں کو حضرت جرا دیتے فرمائے نے کہ اصلاحی تے تربیتی پروگرام ہے، یہ کوئی جلسہ نہیں، یہ تربیت دا پروگرام ہے۔ سارے اپنے دوست کٹھے تھی سن، انہیں کو دساونے سیاست کیا ہے، سیاست کیا ہے، دین دا حصہ ہے بھی سے یا سیاست حرام ہے، سیاست کی کو آدم اور جمعیت علماء اسلام سیاسی جماعت ہے، ان کی کوئی خدمات بھی ہے یا بس میں نعرے ہیں جمعیت دا نہ ہے ہی عنوان تے بہت بڑا طویل تے مفصل عنوان ہے، ادھر کی تے وقت ضرورت ہے۔ چنانچہ میں کوشش کرے سا مختصر ٹائم دے وچ جیڑی گال زبان کو نکلے میرا اللہ وہ گال تھوڑے ذہن وچ ملاوے، صحیح سچی گال ہوئے جیڑی تواکو تے میکو اللہ سمجھاوے تے سمجھ آون دے بعد سارے کیتے وہ گال ذریعہ نجات بن جائے۔ تمہارا قیمتی وقت ہے، بالکل متوجہ آسو، انشاءاللہ کو گال سمجھ آسے۔ اللہ پاک قرآن پاک دے وچ ارشاد فرمائے ہیں هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون۔ میں اپنے پیارے مصطفیٰ کو، پیارے نبی کو دنیا دے وچ بھیجے، توجہ کرے، دنیا دے وچ بھیجے۔ اللہ کیوں بھیجی؟ فرمائے لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ، میں انہیں کو دین نافذ کرل کتے بھیجے۔ هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى وَدِينِ الْحَقِّ، میں اپنے نبی دے دامن دے وچ ہدایت بھی رکھی ہے۔ توجہ ہے، موبائل چلاون والے بھی کو دیکھو، سومان والے اکھی کھولو، میں اپنے نبی کو ہدایت دیتی ہے۔ میرا نبی ہدایت گھنتے آئے، میرا نبی دین گھنتے آئے، ون میں نبی دی ڈیوٹی لئیے، نبی دی ذمہ داری لا دیتی ہے۔ میں نبی کو آپ خود فرما دیتے، میرا نبی میں جیرا تے کو اے ہدایت دینا پیا، جیری تے کو میں کتاب دینا پیا، جیری میں تے کو رسالت دیتی ہے، جیری میں تے کو نبوت دیتی ہے، جیرا میں تے کو دین دیتے لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ۔ میرا نبی اے سارے دین دوتے، اے نبی بھی اے دین بھی غالب کر دے، اے کتاب بھی غالب کر دے، اے احکامات بھی غالب کر دے، میرا نبی اے شریعت بھی غالب کر دے۔ کیونکہ تیرے آون کنو بعد ختم نبوت ہے، تیرے آون کنو بعد تورات دی تلاوت کل عدم ہے، تیرے آون کنو بعد انجیل دی تلاوت کرن دی اجازت کوئی نہیں، تیرے آون کنو بعد زبور دی تلاوت کرن دی اجازت میرا نبی کوئی نہیں۔ دین تیرا چل سے، کتاب تیری چل سے، شریعت تیری چل سے، احکام تیرے چل سے، سنت تیری چل سے، میرا نبی قرآن میرا چل سے تے فرمان میرا۔ جیرے نبی شریعت کو، دین کو، ہدایت کو دنیا دے وچ رائج کرے سے، ہوں اے نبی کنے کوئی اقتدار بھی ہوئے یا نہ ہوئے، نبی کنے کوئی طاقت بھی ہوئے یا نہ ہوئے، میں تفصیلی دال نہ کرے سا، میں تیری جھولیے ایک موتی سڑے سا، میں کرن دے سا، میں اشارہ کرے سا، تو سمجھی میرے نبی کو 40 صحابی موجود ہیں، والوی دار الندوہ دے وچ نبی نماز پڑھ دے، میرا نبی نماز دار الندوہ دے وچ کیوں پڑھ دے وے، ایتا بیت اللہ بھی موجود ہے، یا رسول اللہ بیت اللہ دی نماز آنا، بیت اللہ دے طواف آنا، بیت اللہ دے رکوع آنا، بیت اللہ دے سجدے
नदवा दे विच करूं दो इबादत दारुल नदवा दे विच करे दो हाँ हाँ मैं दारुल नदवा दे विच तिलावत भी करे ना इबादत भी करे ना मैं अपने तालबे को अपने सहाबा को अपने शागिर्दे को मैं पढ़ेगा भी हाँ उन्हें दर्सो तदरीस भी देना मैं उन्हें भी तरबियत भी करे ना या रसूल अल्लाह मैं खुदा दे विच क्यों नहीं वे रहंदे आका तुसा उता सजदे क्यों नहीं वे करे दे मेरा तखय्युल आ दे मेरा नबी फरमाए दे मैं कीवे वना मेरे नाल जेड़ा सहाबी है ओ कमजोर है मेरे नाल जेड़ा सहाबी है ओ ता बेचारा फकीर है मेरे नाल जेड़ा सहाबी है ओ ता ज़ईफ है मेरे नाल जेड़ा सहाबी है ओ ता झूठी तू उठी ते आए इथा तो होने वाले जरनाइल कुफर दे मौजूद हैं मुशरिकीन दे बड़े जुर्रतमंद पहलवान मौजूद हैं हाँ हाँ मैं कीने वना मेरा रास्ता तंग है मेरे को एक तदार कहनी मेरे को फिलहाल ताकत कहनी गुरैश जोरदार है गुरैश मेरे को परेशान करे थे अल्लाह का अजीब मामला थे कि उमर इब्न खत्ताब आगे महबूब का कलमा पढ़ते आगे आका तुसा दारुल नदवा दे विच क्यों इबादत करे दे उनका तोड़ा सिपाही तोड़ा चल गए इस्लाम की इज्जत इस्लाम का मकाम इस्लाम का वकार उमर इब्न खत्ताब आगे वो एक तकाली अपना बादशाह भी अपनी हुक्मरानी भी अपनी ताकत भी अपनी जुर्रत भी अपनी हिम्मत भी अपनी खबरदार मक्का दे यहूदियों खबरदार मक्का दे मुशरिकों खबरदार मक्का दे काफिरों मैं मोहम्मद का गुलाम उमर इब्न खत्ताब बैतुल्लाह करे मोहम्मद को घेरते आ गया अगर नागा खीर पीते हुए कमल मोहम्मद रसूलुल्लाह की रोक कभी थामो ये मेरा रास्ता या कुआ दूंगी के नारे तकबीर शान मोहम्मद मुस्तफा मैं इशारा नहीं दे तुसा गाल समझा है इक्तदार आ गए मेरे नबी को ताकत आ गई है बैतुल्लाह का दरवाजा खुला पे या बंद है उनके बाद बंद नहीं थिया ये तक गाल समझ आ गई है अब ते इक्तदार हो से त दीन दा गलबा थी से दीन रायज थी से मेरे नबी फरमावे अल उलमाओ वारसतुल अंबिया इन्नल अंबिया लम युवरिसु दीनारम वला दिरहमा उलमा नबी दे वारिस आप उलमा नबी दे कायम तू मरवने पिछू तेरा पुत्र तेरा वारिस किसदा जायदाद दा तेरा बाल तेरा वारिस तेरी जमीन दा तेरा पुत्र तेरा वारिस तेरे कारोबार दा तेरा तेरा बाल तेरा पुत्र तेरा वारिस तेरी दुकान दा तेरी कोठी दा तेरे बंगले दा तेरे बैंक बैलेंस दा तेरी कमाई दा लेकिन मेरा नबी फरमागे अल उलमाओ वारसतुल अंबिया इन्नल अंबिया लम युवरिसु दीनारों वला दिरहमा जो उलमा हैं ए अंबिया दे वारिस हैं नबी वरासत दे विच कोठी नहीं छुड़ेदा नबी वरासत दे विच जायदाद नहीं छुड़ेदा नबी वरासत दे विच दौलत नहीं छुड़ेदा नबी वरासत दे विच खजाना नहीं छुड़ेदा नबी वरासत दे विच दरहम ते दरावीर नहीं छुड़ेदा नबी वरासत दे विच अगर छुड़े दे ता कलमा छुड़े दे नबी वरासत दे विच अगर छुड़े दे ता रब की तौहीद छुड़े दे अगर नबी वरासत दे छुड़े दे ता अपनी सुन्नत छुड़े दे नबी वरासत दे अगर कुछ छुड़े दे ता अल्लाह दा कुरान छुड़े दे नबी अगर वरासत दे कुछ छुड़े दे ता ओ दीन छुड़े दे उलमा वरासतुल अंबिया हाँ हाँ मेरा दोस्त तय उलमा को नबी का वारिस मने मेरा भी ईमान है तेरा भी ये अकीदा है उलमा अंबिया दे वारिस मेरे तेरे सामने ज़ुल्करनैन भी मौजूद है फकीर साहब भी मौजूद है अबू जर मौजूद है अब्दुल्ला मौजूद है बड़े बड़े उलमा मौजूद हैं
نبی دا وارث ہے اے اگر میدان جہاد دے تلوار لہرا لے دے تو آدھی نبی دا وارث ہے منبر رسول دے رہتے جملہ لگی تیرے کو خطاب کرے دے تو آدھی نبی دا وارث ہے ایمیل تے کھڑے تھیتے تے کو خدا دا دین سنے دے نبی دا فرمان سنے دے اللہ دا قرآن سنے دے تو آدھی نبی دا وارث ہے میں تیرے کو سوال کرنا میرے نبی وراثت کا اے دیں گے بل ابو تیرا بخاری دے روایت موجود ہے مسلم دے روایت موجود ہے مشکات دے موجود ہے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی میں سند کا ذمہ دار ہوتا روایت کا ذمہ دار ہوتا میرا نبی فرمائیں گے کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء انبیاء دے تمام بنی اسرائیل دے انبیاء سیاست کرے رہے ہیں نبوت دا عہدہ بھی سمجھے رہے ہیں نبی بھی ہیں سیاسی بھی ہیں اسلامی سیاست دا انہیں دا راج بھی ہیں حکمران بھی ہیں بادشاہ بھی ہیں اور سیاست بھی کرے رہے ہیں نبوت بھی سمجھے ہیں کانت بنو اسرائیل یاد رکھ 1.25 لاکھ انبیاء کی تعداد ہے کم و بیش لیکن انبیاء بنی اسرائیل کی تعداد علماء کرام 70,000 لکھ چھوڑیے 70,000 میں 70 نہیں آتا میں 70 کی گال نہیں کرے گا میں 7 کی گال نہیں کرے گا میں 70,000 انبیاء کی گال کرے گا کالی کملیہ مصطفیٰ فرما دے کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء کم و بیش 70,000 انبیاء سیاست کی لیے اسلامی سیاست کا صحرا اللہ انہیں دے سرد رکھے اسلامی سیاست کا صحرا رب انہیں دے مبارک سب دے اٹھے سجا چھوڑے میرے نبی فرمائے سارے انبیاء 70,000 کے 70,000 رسول بھی ہیں نبی بھی ہیں کتاب بھی پڑھتے ہیں نماز بھی پڑھتے ہیں روزہ بھی رسیتے ہیں بیت اللہ کا حج بھی رسیتے ہیں طواف بھی رسیتے ہیں نماز کا طریقہ بھی رسیتے ہیں حکمران بھی ہیں خزانہ بھی سنبھالتے ہیں امت کا خیال بھی کرتے ہیں خدمت گزار بھی ہیں جنازے بھی پڑھتے ہیں بیت المال کی حفاظت بھی کرتے ہیں یوسف علیہ السلام فرمائے وقال اجعلنی علی خزائن الارض میں کو حکمران بنا دے شاہ مصر کو خود فرماتے بیٹھے اور بادشاہ بھی ہیں وقت کے نبی بھی ہیں یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض دیکھ آل یعقوب کے وچ داؤد علیہ السلام خلیفہ بھی ہے نبی بھی ہے کتاب زبور بھی ہے سیاست بھی کرے دے میرا نبی آپ نے 70,000 انبیاء سیاست کی دیئے کل کعبہ حلق نبی اگر کوئی نبی مر رہنا فوت تھی رہنا حلق نبی کوئی فوت تھی نہ خلفہ نبی انہیں بعد ہے نبی پچھو فیا آرہنا وَإِنَّهُ لَا نَبِيَّ بَعْدِي میرے بعد کوئی نبی بالکل نہ آسے یاد رکھو میرے بعد کوئی نبی نہ آسے ہم پہ نبوت ہے میں آگیا نبی نہ آسے سیاست چلتی آسے صحابہ عرض کی تھے یا رسول اللہ سیاست کی وجہ سے میرے نبی فرمانے وَسَيَقُولُ خُلَفَاءُ وَخُلَفَاءُ بَعْدِي يُحْشَرُونَ میرے بعد خلفاء ہوتے علماء ہوتے رب دعوتی قسم جنہیں دوسرے مسائل کرے علماء انبیاء کے بارے سے سیاست تیرے چلی بارے سے نعرہ تکبیر شان محمد مصطفیٰ تاج تخت ختم نبوت شان قرآن نعرہ تکبیر گال سمجھ نہیں پئی ہے ایویں تو نہیں جو زور زیادہ لگتا پیا ہوئے سپیڈ زیادی ہوئے تو ساکو بیان سنے دے گال سمجھ نہیں آئی سمجھ نہیں پئی ہے 70,000 نبی سیاسی ہیں نبی فرمائے میرے بعد نبی نہ ہو سے میرے بعد خلفاء ہو سے فیکسرون بہت زیادہ ہم سے او خلفاء سارے سیاسی ہو سے او سارے ایک گال تھی ذہن میں رکھا ہے گال ذہن میں رکھا ہے میرا نبی فرمائے ای حدیث دے وچ دو چیزاں فرما گئے ختم نبوت انہو لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہ آسے میرا نبی فرما گیا
اندے بعد بھی کیا فرمائے نے جو اس سیاست راز خلفاء امبے رہے سے اپنی ختم نبوت نال، ختم نبوت کوئی چھوٹا مسئلہ ہے؟ دسی ونیا امام اعظم ابو حنیفہ دا فتویٰ رحمت اللہ علیہ اشارہ کرے نا، فرمائے نے اگر کوئی بندہ آدمیاں فلانا نبی ہے سامنے آلا دے کیویں نبی ہے دسا چا، اگر کوئی پوچھ گھن دے تا او بھی کافر، یعنی اتنا بڑا مسئلہ ہے ختم نبوت دا ہوں مسئلے دے نال اگر کہیں مسئلے کو میرے نبی چھوڑے تا او مسئلہ نماز دا نہیں، توجہ ہے، مسئلہ خلافت دا ہے، نماز دا نہیں۔ اگر ختم نبوت دا رب اگر کہیں مسئلے کو چھوڑے تو مسئلہ صوم و صلاۃ دا نہیں، مسئلہ تعلیم و تعلم دا نہیں، درس و تدریس دا نہیں، مسئلہ تزکیہ نفس خانقاہ دا نہیں، مسئلہ جہاد دا نہیں، بلکہ میرے نبی فرمائے میرے بعد نبوت کا دروازہ بند ہے، صحابی کوئی بن نہیں سکتا، لیکن یہ اچھا کر خلفاء حسن بیعت تھی سے بیوی مریدی چل سے تزکیہ نفس خلفاء کرے سے خلفاء ملک دا نظام بھی چلے سے۔ اگر آج کوئی عالم سیاست دے وچ آمدے تو میں کہا ادا تو دا شکریہ ادا کر، اکوا کہ حضرت اللہ تے کو جزائے خیر عطا فرماوے، ساری نسل کو تے آباد کر دیتے، تو حکمران بڑھوے سے سب کو دین بھی سکھے سے، سب کو نماز بھی سکھے سے، سب کو کلمہ بھی سکھے سے۔ ہاں ہاں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آج یوم وفات ہے، اللہ کا شکر ہے، اقدام ذہن چاہیے، میں بھی خراج تحسین خراج عقیدت پیش کرا، خراج محبت میں صدیق اکبر کو پیش کریں گے اور چلے آنا تسا بھی میرے نام ٹرو، اللہ دعا کو بھی خدا اجر عطا فرمائے سے، رب دعا کو بھی صدیق نے محبین کے بچو قیامت علی اٹھانے سے ابو بکر آدھے میری تنخواہ جیری ہے ہیدے برابر مزدور کی تنخواہ ہوئے، ابو بکر نبی نہیں خلیفہ سیاسی اسلامی سیاست کریدا بیٹھے آدھے مزدور کی تنخواہ تے میری تنخواہ برابر، میں آدھا آج 2024 لگا کھڑے تیرا ہون دا پرائم منسٹر وزیر اعظم یا وزیر اعلیٰ یا کرنل جنرل کوئی نہیں ہوئے، ان کہیں میرے اعلان کیتے جو مزدور کی تنخواہ تے میری تنخواہ برابر کر، مزدور کی کار کہنی میری کار ہے، انہا بنگلہ کوٹھی نہیں نوکر چاکر نہیں، میرے کو سب کچھ ہے اے بھی لے لے، آنکھوں والے عرض کیتے ابو بکر ایک ایسی کہا لے تو تسا امیر المومنین ہو، خلیفہ بلا فضل ہو، وڈی شان والے ہو، تسا دا وزارت عظمہ دے عہدے تے تشریف فرمائے ہوئے، ابو بکر تھوڑے اخراجات زیادہ تھوڑے خرچے زیادہ، ابو بکر تنخواہ کا بڑھا گیو، ادھے نانا مزدور کرو پچھو اگر اے تنخواہ جی اونی نہیں ہے ان کو اگر کام تھی دیئے ول اونی تنخواہ وطا ول ابو بکر اپنی تنخواہ وطے اسلامی سیاست سمجھ آمدی پئی ہے، سمجھ آمدی پئی ہے، جی میں مزدور دی تنخواہ ہوئے اوہیں کی دی ہوئے حکمران دی ہوئے، ایک اسلامی سیاست ہے۔ توجہ کر آج کل تیرے تے میرے ذہن دے وچ ایک فطور بلہا دیتا گے، خام خواہ اعتراض بلہا دیتا گے، ایک جملہ ایک کلمہ بلہا دیتا گے جن کو تینتے میں توجہ نہیں کیتی، تینتے میں غور نہیں کیتا ہوں جملے کو، او جملہ غیر دے، میں دوسرے الفاظ دے چاہتا او جملہ قادیانی دے جرا مسلمان کو مل گئے، مسلمان خوش تھیتے علیحدہ ودے، اور جملہ کیویں مسلمانے کو ملے، قادیانی کو جملے کو ایجاد کیویں کیتے، انشاءاللہ میں ہوں دلیل ثابت کرے سا، تیری توجہ ملحوظ خاطر رہے، تو انشاءاللہ میں دیکھوں نصارے سا، اسلامی سیاست کیا ہے، تو سا سیاست کو حرام کیوں سمجھ دو، سیاست حرام ہے، سیاسی موری پسند نہیں، ایدہ سیاست دے وچ کم کیا ہے، ایدہ نماز پڑھاوے ہا، پال پڑھاوے ہا، خانقاہ لواوے ہا، مدرسہ چلاوے ہا، جنازے پڑھے ہا، ایدہ کل خانی دے بیان کرے ہا، سیاست اچکی میں آگے جیرا نماز بھی پڑھیں دے، امام بھی ہے، توجہ کل خانی دے بیان بھی کریں دے، جیرا توڑے نکاح بھی پڑھیں دے، حتیٰ کہ سارے معاملات توڑے درست کریں دے، وقت دسیں دے، توڑا ذہن بڑھا دیتا گے، توڑا ذہن بڑھا دیتا گے، ایو مولوی
نہیں چنگا ہے یہ بہترین ہے یہ اچھا ہے تیرا سیاست قدم رکھنا پہ اچھا نہیں یہ وجہ کیا ہے یہ وجہ کیا ہے یہ پیچھو ریزن کیا ہے آج کیا تھی سکتی ہے توجہ کر یہ اصل وجہ میں تیرے سامنے بیان کرے تھا پاکستان بڑھن کروں پہلے اے بڑے صغیر ہاں پاکستان بڑھن کروں پہلے قادیانی دا مسئلہ عروج دے ہاں قادیانی خبر نبوت دا قادیانی مسئلہ خبر نبوت دے ہوتے ڈھاکہ ڈالن چہدہ ہاں خبر نبوت دے مسئلے دے ہوتے علماء پہرا لہرے دے کرے ہاں قادیانی آدھا ہمیں نبیاں پاکستان بڑھن کروں پہلے جیرے ٹائم 1947 دے اندر پاکستان دی بنیاد لا الہ الا اللہ تے رکھی گئی ہے 1947 دے اندر پاکستان دا وجود لا الہ الا اللہ تے کھڑا کیتا گئے 1947 دے اندر پاکستان دی وجود لا الہ الا اللہ تے رکھن کروں بعد بلکہ مسئلہ اور زیادہ ابھرے ہندوستان الگ تھی گئے پاکستان الگ تھی گئے ہندوستان الگ پاکستان الگ توجہ کر سید سادات علامہ سید عطا اللہ شاہ بخاری جو اولاد نبی بھی ہے جو اولاد نبی بھی ہے آل علی بھی ہے او امیر عظیمت او امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ برسر اقتدار میدان دے وچ تشریف لے آدھے میں خطبہ نبوت دا چوکی دارا میں خطبہ نبوت دا پہرا دیتا خطبہ نبوت دا پرچم لہرے تھا عطا اللہ شاہ بخاری اللہ تیری قبر دے ہزارہ لکھوں کی رونا رحمتہ نازل فرمائے آمین آپ چھوڑ سید عطا اللہ شاہ بخاری میدان دے وچ آویں دے انگریز کی حکومت نال ٹکراویں دے کالے بدماش مرتد دے سامنے دیوار بن تے کھڑا تھیویں دے آدھے نبی دی ختم نبوت کو ٹیچنا کرانے تھا نبی دی ختم نبوت پہ ڈاکہ سٹن کہلانے تھا نقب العمل کہلانے تھا میرا نبی آخری نبی ہاں سید عطا اللہ شاہ بخاری دے این اعلان کرنے بعد امیر شریعت کی ادھی زندگی ریل گاڑی دے اندر سفر کرتے گزریے ادھی زندگی جہرے دی سلاخے دے پچھو گزریے سید عطا اللہ شاہ بخاری دے تشدد چتا گئے آپ کو تکلیف لیتی گئی ہے پریشان چتا گئے آپ نے ختم نبوت کی تحریک کا آغاز کر چھوڑے آپ نے قدم پیچھے نہیں ہٹایا سید عطا اللہ شاہ بخاری توجہ کر عطا اللہ شاہ احترام ذہن وچ رکھی عطا اللہ شاہ بخاری کو سیاسی اقتدار کہنا ہے کیوں جو ملک 1947 دے وچ بڑھدا پے علماء اے کہنا ہے شیخ الہند حضرت علامہ مولانا محمود الحسن دیوبندی جمعیت علماء اسلام دی بنیاد رکھنے ہندوستان دے وچ ہوندا او جمعیت علماء ہند بن گئی ہے کیونکہ ہندوستان الگ تھی ہے پاکستان الگ تھی ہے سید عطا اللہ شاہ بخاری ہن اتھا دے عالم پاکستان دے وچ مقدمہ نبی دی ختم نبوت دا لڑدن مقدمہ نبی دی رسالت دا لڑدن سید عطا اللہ شاہ
اکیلے ہیں اور الگ ہیں. ہاں ہاں سید السادات محدث جلیل مفسر اعظم علامہ سید محمد یوسف بنگاوی رحمت اللہ علیہ وہ بھی اللہ کے رسول دے اولاد دے وچوں بھی ہیں, علی دی آل دے وچوں بھی ہیں. وہ کھڑے تھی کہ 2 مئی 1974 دے اندر 1974 دے اندر قادیانی مسلمانے تے حملہ کیتے. علامہ اپنی تحریک چلا دی ہے. ہاں ہاں تحریک کو ٹوٹل 2 مہینے لگے. مسلمان جوش جذبے دے وچ آ گئے. مسلمان گھر کے باہر نبی نے تحفظ کیتے, نبی دی رسالت کیتے, نبی دی عزت کیتے, نبی نے فرما بردار پڑھن دی خاطر میدان دے وچ مسلمان جڑے آئے. بل اللہ کا فضل تھے. 7 ستمبر 1974 دے وچ ذوالفقار علی بھٹو پیپلز پارٹی دا منسٹر ہا, وزیر اعظم ہا, علماء کو منواول کیتے, مجبور کر دیتے. قادیانی کفر انا کچل اتا عام کرے سو. نعرہ تکبیر. اچھا تو جواب دے نعرہ تکبیر. شان محمد مصطفیٰ تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. 2 مئی 1974 میڈیکل یونیورسٹی ملتان دے اسٹوڈنٹ تے طلباء ایک ویگن دے اوتے سفر کرے دے پہ ہن. توجہ ہے زیادہ آدھا بھی توجہ ہے. صرف ریچوں جو میں خوش کیا کرام اللہ تو کو بجائے خیر دے وقت سارے توجہ کی بیٹھے ہوئے. صحیح اے عاشق انصار ہے. سبحان اللہ سبحان اللہ. طلباء ویگن دے اوتے ویندے پن سن کیا دے سیم 2 مئی 1900 ہی ٹائم تک 1961 دے وچ 28 اگست کو علامہ سید عطا اللہ شاہ بخاری فوت تھی چکے ہیں. 61 دے بعد دی گال کرے دا کھڑا 2 مئی 1974 دا کھڑا. یاد رکھا ہے ایک سید دنیا تو چلا گئے. محمد یوسف بٹوری موجود ہے جیرے ایک طلباء میڈیکل ملتان یونیورسٹی دے سفر کرے دے پہ ہن. اسٹوڈنٹ ویدے پہ ہن ویگن دے ہوتے گڈی دے ہوتے چناب نگر دے وچوں ایویں ٹپین گزرین. قادیانے انہیں تے حملہ کر دیتے. طلباء دے ہوتے بغض کیا ہے, جلن کیا ہے, تکلیف کیا ہے, پریشانی کیا ہے. تکلیف صرف یا کچھ ہے محمد عربی دے غلام ہیں. تکلیف یا ہے صرف اے مسلمان ہیں. تیرے ٹائم میرے پیرو مرشد تمہارے پیرو مرشد حضرت علامہ سید محمد یوسف بنگاوی رحمت اللہ علیہ کو پتہ لگ دے. میرے مسلمان معصوم بچے یونیورسٹی دے طلباء میڈیکل یونیورسٹی ملتان دے بچے دے ہوتے قادیانی لعین بدماش کافر حملہ کیتے. علامہ محمد یوسف بنگاوی آرام نال نہیں رہ سکے. تحریک کا اعلان کرے دیں, تحریک چل پوندی ہے اور اللہ کرم کرے دے. 2 مہینے دے اندر علامہ یوسف بنگاوی کی تحریک ایسا پروان پکڑے دیے پورے پاکستان دے اندر. تیرے نبی دے نعرے ہن تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. این علی دے نبی دا چرچا, اون علی دے نبی دا چرچا, ایوے پاسے نبی دا چرچا, اوے پاسے نبی دا چرچا. ہائے ہائے جتمن تتا نبی نبی ہے. نبی دی گال تھی ہے, آمنہ دے مکھلے دی گال تھی ہے, آمنہ دے لال دی گال تھی ہے, محمد مصطفیٰ دی گال تھی ہے, محمد کبریا دی گال تھی ہے, اللہ دے لاڈلے رسول دی گال تھی ہے, اللہ دے محبوب پیغمبر دی گال تھی ہے, خاتم النبیین دی گال تھی ہے, ختم نبوت دی گال تھی ہے, ختم المرسلین دی گال تھی ہے, خاتم المعصومین دی گال تھی ہے. ہر پاسو کوئی پڑھا لکھا ہے یا ان پڑھ ہے, کوئی مرد ہے یا عورت ہے, کوئی مال ہے یا بڑا ہے, ہر پاسو آواز چاہے تاجدار ختم نبوت. خالد بھائی تاجدار ختم نبوت زندہ باد. برو نعرہ تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. میں عرض کرنا کہا ہوں تاجدار ختم نبوت کا نعرہ مشرق بھی پھیل گئے, پاکستان کی مغرب بھی پھیل گئے, پاکستان میں جنوب بھی پھیل گئے, پاکستان میں شمال بھی پھیل گئے. ہر طرف ختم نبوت کا نعرہ
जमीयत उलमा इस्लाम खत्म नबूवत की मुहाफिज जमात जमीयत है। खत्म नबूवत का सिपाही जमीयत है। खत्म नबूवत उलमा इस्लाम कुरान दे भी दिफाई, दीन दे भी दिफाई, इस्लाम दे भी दिफाई, मस्जिद दे दिफाई, पगड़ी दे दिफाई, उलमा दे दिफाई, हर जाते जमीयत उलमा इस्लाम खून दा लहू दा खत भी छोड़े काला मंदे सारा बर्दाश्त की दिन तकलीफा बर्दाश्त की दिन रब्बे काबा दी कसम तेरे वोट उठाए कहना करे से तू जमीयत ते अपना एतकाद भिना इत्मीनान कर देन अल्लाह की कसम है उलमा इकराम ना आज गुनाहगार उठाई शुमार से करप्शन दे जिथा लोग जमा फिरे करें ना कल शुमार उड़ेगा पीछे। हाँ उलमा इकराम साफ सुथरी जमात सियासी भी है मज़हबी भी है। मदीना मुनव्वरा का दिफाई जमीयत करे, मदारिस का दिफाई जमीयत करे, उलमा का दिफा जमीयत करे, तुलबा का दिफा जमीयत करे। तेरी नमाज़ें ना, तेरे रोज़े ना, तेरे ज़कातें ना, तेरी तमाम चीज़ें ना दिफा जमीयत उलमा इस्लाम करेंगे। ऐसे को दिल से छुड़िए अगर तू ई को छुड़े से दीन करू दूर फिरे से मैं छुड़े जुमला अर्ज किता हा सियासत हराम है ए जुमला तो को कहनी थे हम तवज्जो कर जेले टाइम इस्लाम जीत गए कुफर हार गए कादियानी जलील छूटे कौमी असम्बली ने फैसले जो लिखते वक्त के अपने लोगे कुआ दे अपने गिरोह कुआ दे अपने जमाते कुआ दे तुसा आको खान का ना मौलवी चंगा है नमाज पढ़ावड़ा ना मौलवी चंगा है हदीस पढ़ावड़ा ना मौलवी चंगा है वाई पढ़ावड़ा ना मौलवी चंगा है बयान करे ना मौलवी चंगा है खाली पढ़ना ना मौलवी चंगा है देखो मसाइल नसारा ना मौलवी चंगा है कौमी असम्बली अच्छे आवाजे उनको चंगा ना समझी क्योंकि उनके मुंह से थप लगी है उनको पता है अगर उलमा सियासत में आते खत्म नबूवत का भी तहफ़्फ़ुज़ करे सन इस्लाम का भी तहफ़्फ़ुज़। नारे तकबीर कायदे जमीयत मौलाना फजलुर रहमान साहब नारे तकबीर। हमारे सामने अपने ख्यालात का इजहार कर देते हैं। पूरी एक सियासत